على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترمین مکرمین سامعین بزرگوں بھائیوں، اب دوسری جماعت دا تذکرہ ہے سورۃ بقرہ دے اندر کہ پچھلے درس دے اندر بیان کیتا ہے کہ 3 جماعتیں دا تذکرہ سورۃ فاتحہ دے اندر اللہ نے بیان فرمایا، پھر اسے 3 جماعتیں دا تذکرہ اسے سورۃ بقرہ دے شروع دے اندر اللہ نے بیان فرمایا۔ منعم علیہم لوگ انہاں تذکرہ پچھلے درس دے اندر ایمانداراں دا ہویا، مسلماناں دا خوش قسمت خوش بخت انساناں دا، انہوں دیاں اللہ صفتاں بیان فرمایا، 5 صفتاں فرمایا کہ جس دے اندر پایا گیا اللہ دی دربار دے اندر اور دنیا آخرت دے اندر کامیاب نے اور ہدایت پا گئے اور کامیابی حاصل انہاں کر لے۔ اب دوسری جماعت دا تذکرہ انہاں 2 آیتیں دے اندر جو کافر نے، اور اگلے 13 آیتیں دے اندر تقریباً منافقین دا تذکرہ ہے انہاں 13 آیتیں دے اندر، اور انہاں دے اندر کافریں دا تذکرہ ہے تے کافروں کو مراد عام کافر نہیں، ان الذین کافروا تے اس کو مراد مطلق کافر عام کافر نہیں، بلکہ بڑے بڑے کافر، خاص قسم دے بڑے کافر جو گزرے ہیں، ابو جہل ہے، ابو لہب ہے، ولید جو ہے بن مغیرہ ہے، عتبہ شیبہ ہے، او مراد نے جڑے حق نو جان دے بھی ہیں، حق نو پہچان دے بھی ہیں، سمجھ دے بھی ہیں، سمجھن کو بعد وقت حق نو چھپان دن حق دے ہوتے عمل نہیں کر دے، او مراد نے۔ یا یہود دے بڑے بڑے علماء انہوں دے وچوں خاص جنہاں نے حق نو پہچانیا، پہچان دے باوجود پھر ضد اور اناد دی وجہ کولوں انہوں نے حق نو منیا نہیں ہے، انہوں نے اللہ اس مقام دے تے تذکرہ فرمایا ہے کہ میرا پیغمبر تو انہوں نے سمجھانا ہے اور انہوں نے پڑھ کے قرآن سنوانا ہے اور انہوں نے واضح و نصیحت کردا ہے، تبلیغ کردا ہے، لیکن انہوں دے تے اثر کیوں نہیں پیا پاوندا، انہوں دے اثر کیوں نہیں پیا ہوندا؟ اس اثر دے نہ پاون دی وجہ اللہ نے دسی ہے، وہ انہوں دا کفر ہے، انہوں دا اناد ہے، جس طرح فرمایا فلما جاءہم ما عرفوا کفروا بہ فلعنۃ اللہ علی الکافرین، فرمایا انہوں دے کولو حق آ گیا، جب حق آ گیا انہوں نے حق نو پہچان بھی لیا، پہچان تو بعد انہوں لوگوں نے انکار کر دیتا، پھر اللہ دی لعنت تے پھٹکار ہوندی ہے ایسے لوگوں دے ہوتے۔ میرا پیغمبر انہاں تیرے معجزات ویکھے بھی ہیں نے، تے معجزات بھی وکھایا ہے، سمجھایا ہے، سب کچھ انہوں نے پتہ ہے، جان بوجھ کے باتے حق دا انکار کر دین، حق نو چھپان دینے، ظاہرن بھی اور باطنن بھی انکار کر دین، زبان دے نال بھی اقرار نہیں کر دے اور دل بھی انہوں نے تصدیق نہیں کر دے، جس طرح فرمایا لا صدق ولا صلی ولکن کذب وتولی ثم ذهب الى اهله يتمطى اولا لك فاولا ثم اولا لك فاولا، فرمایا نہ زبان دے نال اقرار کر دین، نہ دل دے نال تصدیق کر دینے، انکار کر دینے، ایسے لوگاں دے ہوتے اللہ دی لعنت تے پھٹکار ہوندی ہے، ڈبل انہاں لوگاں دے ہوتے لعنت تے پھٹکار ہے، جانن دے باوجود بھی، سمجھن دے باوجود بھی وقت بھی حق دا کیا کر دین، انکار کر دین۔ ایسے کافر نے جو ظاہرن بھی اور باطنن بھی حق نو خود چھپان دے بھی ہیں اور حق نو بیان بھی نہیں کر دے اور حق دا انکار بھی کر دین۔ انہوں نے اللہ اس مقام دو تذکرہ فرمایا میرا پیغمبر تو اس وقت غمگین نہ ہویا کر کے میں بعض نصیحت کردہ انہوں تبلیغ کردہ، انہوں انذار کردہ اور سمجھانا، الٹا جو ہے لوگ میری مخالفت کر دیں، دین دی مخالفت کر دینے، اس وقت اللہ پاک رسول صلی اللہ علیہ وسلم اس وقت غمگینی حالت ہو جاندی ہے، پریشان ہو گئے۔ اللہ فرمایا میں تن دستا میرا پیغمبر انہاں دے اوتے برابر ہے کہ انہوں ڈراویں یا نہ ڈراویں، وقت بھی ایمان نہ نہیں لے آنا۔
کیوں نہیں لے آنا کہ انہاں دے اندر وہ ایمان لے آمن والی صلاحیت ختم ہو چکی ہے. انہاں دے اندر جو ہے ایمان لے آمن والی صلاحیت کیا ہے؟ مٹ چکی ہے، ختم ہو چکی ہے. اس وقت انہاں دے اندر وہ صلاحیت بھی نہیں ہے حق نو قبول کرن دی. او دا کیا مطلب ختم؟ اس مہر لاؤن دا لفظ دے اندر ختم بھی آیا اس قرآن دے اندر، مہر دے معنی دے اندر طبع بھی آیا ہے، طبع اللہ علی قلوبہم، اور اسی طرح ران دا لفظ بھی آیا ہے، بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، اور اسی طرح فرمایا افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا. اقفال دا لفظ بھی اللہ دے قرآن دے اندر آیا. ان سب کو ود کے ختم دا لفظ ہے، انہاں کو ران دا لفظ کچھ، وت دے کولو تبع دا لفظ کچھ، وقت اسی طرح جو ہے اقفال ہے، اقفال اور دمانہ ہوندا تالے لگ جاؤں. اللہ افلا یتدبرون القرآن، کہ قرآن سمجھتے نہیں ہے، ام علی قلوب اقفالھا، یا انہاں دے دلاں دے اوتے تالے لگ چکے نے. فرمایا اس کو زیادہ ہے ختم. تبا دے معنی دے اندر تابع اللہ، تبا دا معنی بھی اللہ نے مہر مار دیتی، اور ختم دا معنی بھی اللہ نے مہر مار دیتی. جس طرح کوئی چیز بندہ بند کردا ہے، باہروں شے آندی ہے، باہر ملکوں کوئی شے آندی ہے، یا اتوں کوئی بندہ دوسری طرف پارسل کر کے بھیجدا ہے اور اسے گتے نو بند کردا ہے، بند کر کے او دے اوتے مہر لاندا ہے اور اس نو ٹیپ وغیرہ لا کے بند کر لیندا ہے، اور وہ ڈبہ بند ہو گیا ہے. نہ تو کوئی چیز باہر نکل سکتی ہے، نہ وہ اندر کوئی داخل ہو سکتی ہے. کچھ مفسرین نے ہتھیلی دی مثال دیتی کہ ہتھیلی دی مثال ہے مہر دی، کہ جس طرح بندہ ایک گناہ کردا ہے، نبی حدیث پاک دے اندر آیا بندہ ایک گناہ کردا ہے، وہ دل دے اوتے دھبا کالا جیاں نشان نقطہ سیاہ جیاں لگ جاندہ ہے، وہ دوسرا گناہ، وہ تیسرا گناہ، وہ چوتھا گناہ، حتیٰ کہ انج کرتا رہندا ہے او دا گناہ کردیاں کردیاں دل کالا سیاہ ہو جاتا ہے. جدو کالا سیاہ دل ہو جاتا ہے اس وقت بندے کو پتہ بھی نہیں چلتا کہ میں نیکی پیا کردا یا برائی پیا کردا. دل وہ گناہ نال بھر گیا ہے. جدو دل گناہ نال بھردا ہے وقت گناہ کردیا ہو یا لذت محسوس ہوندی ہے، گناہ کردیا ہو کیا ہے؟ لذت محسوس ہوندی ہے، اور نیکی دے اوتے بندے دا دل نہیں کردا، او دے مزہ تے سکون تے سرور نہیں ہوندا. جدو بندہ سچے دل دے نال توبہ کردا ہے، جدو سچے دل نال توبہ کردا ہے، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ شیشے طرح او دا دل کیا ہے؟ صاف تے شفاف چمکدا ہوا ہو جاتا ہے. تو فرمایا ہتھیلی دی مثال دے کے بندہ گناہ کردا ہے، ایک انگلی بند ہو گئی، پھر دوسرا گناہ کردا ہے، دوسری انگلی بند ہو گئی، پھر تریجا گناہ کردا ہے، تریجی انگلی بند ہو گئی، اور چوتھا گناہ کردا ہے، چوتھی انگلی بند ہو گئی، پھر پنجواں گناہ کردا ہے، حتیٰ کہ او دی مٹھ بند ہو گئی ہے، مٹھوں دی بند ہو گئی ہے. ہن اس مٹھ دے اندر او بند کیتا ہوئے نہ کوئی اندر جا سکتی ہے نہ نکل سکتی ہے. اللہ فرمایا جدو گناہ کردیاں کفر کردیاں شرک کردیاں اللہ دیاں نافرمانیاں کردیاں انہاں دے دل کالے سیاہ ہو گئے، دل مر چکے نے، دل انہاں دے مسخ ہو چکے نے، اور انہاں دے دلاں دے اندر وہ صلاحیت حق قبول کرن والی ختم ہو چکی ہے. اس وقت مہر لگ چکی ہے، نہ انہاں دے دلاں دے اندر حق جا سکتا ہے، کوئی چیز دے اندر نہیں جا سکتی، نہ کفر انہاں دا باہر نکل سکتا ہے. اسے تذکرہ پھر فرمایا کہ سوال ایک ہوتا ہے کہ مہر تو اللہ مار چھوڑی ہے، انہاں دا کیا قصور ہے انہاں دے اندر حق نہ جائے. تو یہی ہے کہ انہاں دی وہ گناہ کردیاں اپنے اوتے انہاں اپنے پیراں دے اوتے آپ کلہاری ماری ہے. جس طرح بندہ کوئی قصور وار ہوتا ہے تو اس وقت بندہ کیا جرم بندہ پیا کردا ہوندا ہے، جرم بندہ کردا ہے جہਦੀ وجہ دے نال پھانسی چڑھ جاندا ہے، ایسا گناہ کر کے انہوں سزا مل جاندی ہے. وہ دی نسبت اللہ کی طرف ہوندی، اللہ نے بیڑا یہ غرق کر دیتا ہے. حالانکہ گناہ کس کیتا ہوا بندے کیتا ہوتا ہے، یہ اندر قصور اللہ دا نہیں ہے. یا بندہ آدھا ہے یار اس جڑا کام کیتا ہے وہ کیسے کرتوت کیتے ہیں اپنے آپ اس تباہ و برباد کر چھوڑیا. کدی او دی اندر نسبت ہوندی ہے، کدی اللہ کی طرف نسبت ہوندی ہے. حقیقت کے اندر اللہ ہر چیز کو پیدا کرنے والا ہے، اس واسطے وہ طرف نسبت ہوندی ہے. یا اسے شاعر کی طرف نسبت ہوندی ہے، یا اسے گناہ کی طرف نسبت ہوندی ہے کہ یار جڑا گناہ اس کیتا ہے گناہ ہی اس نو لے چلیا ہے، اسے گناہ دی وجہ کو تباہ و برباد پیا ہوندا تے سزا پاندا پیا ہے. تو اللہ دے اندر کوئی قصور
نہیں ہے اللہ نے مہر مار دیتی بندے کا کیا قصور ہے ہاں وہ حق قبول نہیں پیا کرتا یہ گل نہیں بندے کا اپنا قصور ہے اپنا قصور کر کے جرم کر کے وہ کفر نو اس بندے پسند کیتا ہے کفر پیا کرتا ہے شرک پیا کرتا ہے اللہ دی نافرمانی پیا کرتا ہے وہ دی سزا دے اندر وہ دل مسخ ہو گئے نے وہ دے اندر حق داخل نہیں ہو سکتا اللہ فرمائے انہوں نے عذاب ہے حالانکہ اللہ فرمائے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ قلیلا ما تشکرون 14ویں پارے دے اندر اللہ نے بیان فرمایا وہ اپنے ماں دے پیٹ دے اندر آوے اس وقت تورے نہ کان لگے ہیں تے نہ تواڈی اکھاں لگی ہیں نہ تورا دل تے دماغ بڑے ہے اللہ نے تانوں نعمتاں عطا فرمایا یہ کان بھی اللہ نے تانوں لا کے دتے یہ نعمتاں دتیاں اللہ نے اکھاں بھی تواڈیاں لایاں تانوں اللہ نے دل تے دماغ بھی اللہ نے دیتا ہے اللہ نعمتاں دیتا ہے دے کول فائدہ اٹھاؤ لیکن بندہ جس وقت فائدہ نہیں اٹھاندا وہ اپنا قصور ہوندا ہے اللہ فرمایا دن قیامت دن اکھاں دے بارے دے اندر انہاں کناں دے بارے دے اندر اور انہاں اس دل دے بارے دے اندر دن قیامت دے اللہ نے سوال کرنا ہے پوچھنا ہے کہ نعمتاں میں تین دتیاں تے نعمتیں دا شکریہ ادا کہ کیتا حق نوں تے قبول نہ کیتا بلکہ حق دی مخالفت دے اندر تے زندگی گزار چھوڑی تو اسے تذکرہ کر دیا اللہ فرمایا ان الذين كفروا سواء عليهم چلے دیکھو دھیان دینا ان الذين كفروا سواء عليهم بے شک وہ لوگ جڑے لوگ کافرو جو کافر ہوئے جنہوں نے کفر کیتا کفر اختیار کیتا ضد اور اناد دی وجہ دے نال مفسرین مانا کر دین کافرو دا اے ساتر الحق انادن اے ساتر الحق انادن جڑے لوگ اس حق نو چھپا دینے ضد اور اناد دی وجہ دے نال ہاں انہوں نے پتہ بھی ہے سمجھ دے بھی آئے نے جان بجھ کے وقت حق دے اتے پردے پاندے نے اس نو بیان بھی نہیں کر دے قبول بھی نہیں کر دے فرمایا سواء علیہم سواء علیہم برابر ہے انہاں دے اتے انذرتہم میرا پیغمبر تو انہوں نے واض و نصیحت کریں انہوں نے تبلیغ کریں انہوں نے ڈرائیں ام لم تنذرہم یا انہوں نے نہ ڈرائیں لا یؤمنون انہاں ایمان نہیں لے آنا انہاں ایمان نہیں لے آنا کیونکہ پکے ہو پین کفر دے ہوتے کفر نے پسند کیتا ہویا ہے اس واسطے تیری تبلیغ دے اندر تک کوئی فرق نہیں ہوندا تیری تبلیغ دے اندر تک کوئی نقص نہیں ہے تیری تبلیغ دے اندر تک کوئی کمی نہیں ہے تیرے واض و نصیحت دے اندر بھی کوئی کمی نہیں ہے تیرے سمجھاواں دے تے بھی کوئی کمی نہیں ہے بلکہ تیرے اندر کوئی قصور نہیں ہے نہ تیرے اندر قصور ہے تے نہ تیری تبلیغ دے اندر قصور ہے واض و نصیحت کرن دے اندر قصور ہے بلکہ انہاں دا اپنا قصور ہے انہاں دے دلاں دا قصور ہے کہ حق نو قبول نہیں پے کر دے حق نو قبول نہیں پے کر دے کیوں ایمان نہیں لے آوندے اللہ فرمایا ختم اللہ علی قلوبہم ختم اللہ علی قلوبہم مہر مار دی اللہ تعالی نے انہاں دے دلاں دے اوتے مہر مار دی اللہ تعالی نے انہاں دے دلاں دے اوتے فرمایا وعلی سمعہم اور انہاں دے کناں دے اوتے بھی مہر لگ گئی ہے ہن کناں دے اندر بھی حق گل حق قبول کر نہیں سکدے انہاں دے دل بھی ہن حق قبول کردے نہیں ہیں وعلی ابصارہم غشاوہ اور انہاں دے اکھاں دے اوتے پردے نے انہاں دے اکھاں دے اوتے کیا آ گئے نے پردے آ گئے نے ولہم عذاب عظیم تے شروع دے اندر میں آکھیا کہ مطلق عام کافر نہیں ہے بلکہ بڑے بڑے کافر ہیں کیونکہ اس دا خاتمہ جدا کفر دے ہوتے ہوئے اللہ دے علم دے اندر ہے کہ کافر ہے ادا خاتمہ آخر کار کفر دے ہوتے ہونا او کافر ہے
ورنہ بڑے بڑے کافر بھی اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے حد تے ایمان تے اسلام لے آئے اور یہ سلسلہ جاری ہے. کافر مسلمان ہو جاندے نے او کافر جنہاں دے اللہ دے علم دے اندر ہے کہ انہاں دا خاتمہ کفر دے اوتے ہونا ہے, انہاں نے حق نو قبول نہیں کرنا. فرمائی او ہی کافر سن ابو لہب تے ابو جہل, ولید بن مغیرہ, عتبہ شیبہ, یا بڑے بڑے یہود و نصارہ دے بڑے بڑے پاپی تے بڑے بڑے پوپ انہاں دے بڑے بڑے جڑے ہن انہاں دے حق نو پہچان کے تے وقت انکار کرن والے. اللہ فرمایا وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ, فرمایا اسے گناہ دی وجہ کولوں, کفر دے اوتے ڈٹ ونجن دی وجہ کولوں, حق دا انکار کرن دی وجہ کولوں, حق دے اوتے پردے پاون دی وجہ کولوں, حق نو چھپاون دی وجہ کولوں انہاں نو سزا پئی ملدی ہے اسے جرم دی پاداش دے اندر. وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ, یہ بڑے بڑے کافر نے تو انہاں واسطے عذاب میں اللہ بڑا رکھیا ہے, انہاں واسطے عذاب میں اللہ بڑا رکھیا ہے. وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ, فرمایا انہاں واسطے بہت بڑا عذاب ہے, مرن دی دیر ہے, جہنم انہاں دے حوالے سپرد کیتی جاونی ہے, انہاں نو جہنم دے حوالے سپرد کر دیتا جانا ہے. یہ تہاڈا ٹھکانہ ہے, یہ اندر سزا ملنی ہے. کھاون واسطے زقوم دا اللہ درخت رکھیا ہے, پیون واسطے حمیم گرم پانی اللہ نے رکھیا ہے, پیپ انہاں واسطے رکھیا ہے. کھاون پیون بھی انہاں دا گندا, انہاں دا بچھونا تے انہاں دا سونا تے اٹھنا بھی بڑا گندا. اس سزا دے اندر مبتلا ہون جے دے اندر نہ مرنا تے نہ جیونا, او دے اندر انہاں ہمیشہ رہنا. اس عذاب دے اندر جڑا ایک منٹ تے سیکنڈ بھی او دے اندر کدی کمی تے کوتاہی نہیں ہو سکدی, تھوڑا جے او دے اندر فرق نہیں آ سکدا, او دے اندر کوئی کمی کر کے چلو انہاں نو تھوڑا جہا مہلت مل جائے. فرمایا نہیں وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ, انہاں دا ایک عمل بھی دنیا دے اندر ایسا اللہ دی دربار دے اندر قبول نہیں جڑی وجہ دے نال تھوڑی جی تخفیف آ جاوے. تاں اللہ ایک مقام تے بیان کر دے فرمایا کافر تے مشرک جس وقت عمل نیک کر دینے, نیک عمل کر دینے, حباء منثورا فلا نقیم لہم یوم القیامت وزنا, او دن قیامت دے کمی تا ہونی ہے, اس دے عذاب دے اندر کے بندے دے اعمال لے دربار دے اندر ہونے نہیں, او نیک اعمال آ کے بندے دیاں سفارشیاں کرنے نے, قرآن پڑھدا رہ گیا قرآن آ کے سفارش کرنی ہے, قرآن دے اوتے عمل کیتا قرآن آ کے سفارش کرنی ہے, روزہ رکھیا سی, نماز پڑھی سی, نیک عمل کیتا سی, حتیٰ کہ پچھلی سورت دے اندر میں بیان کیتا ہے اللہ دے پیغمبر فرمایا سورت بقرہ دی تلاوت کیتی کرو, سورت بقرہ دی تلاوت کیتی کرو, سورت آل عمران دی تلاوت کیتی کرو. اللہ دے پاک پیغمبر فرمایا دن قیامت دے دو صورتاں صحبان دی حالت دے اندر آ جاؤنے نے, آتے بادل دی طرح آ جاؤنے نے, یا جس طرح پرندے اپنے پر پھیلا کے آ جاندے نے, اس وقت گھنڈ بنا کے اس وقت صورتاں آگے آ جاؤنے نے, سایہ کر کے اس نو اللہ دی دربار دے اندر سفارش کر کے جنت دے اندر لے جاؤں ہے.